اللہ نے کتے موقع دیتا قرب قیامت وڈیاں نشانیاں دجال دا فتنہ عیسیٰ علیہ السلام دی آمد بیان کران گے. اے سنیو نبی پاک نے 17 مہینے مسجد اقصی بیت المقدس اس دی طرف منہ کر کے نماز پڑھی. پھر نبی علیہ السلام نو عصر دی نماز دے ویچی اللہ پاک نے اجازتاں دیتیاں. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. اور مسلمانوں ذرا غور کرو آمینہ دے لال لال پیار کرنے والو اے یہودی بے ایمان اللہ اکبر اللہ اللہ دے دشمن اللہ دے نبیاں دے دشمن اللہ دا قرآن پڑھیے رب کائنات نے انہاں یہودیاں بے ایماناں دیاں اللہ اکبر اللہ اکبر اللہ بے ایمانیاں نو قرآن کریم اندر نقل کیتے تاکہ قیامت تک آنے والے لوگ قیامت تک آنے والیاں امتاں قیامت تک آنے والے مسلمان اللہ انہاں یہودیاں تے اعتبار نہ کرن. اللہ رب العزت دی بے ادبی کر دینے قرآن کریم اندر اللہ اکبر اللہ اے بے ایمان کہندے نے اللہ دے ہاتھ بنے ہوئے نے نعوذ باللہ اللہ سانو کچھ نہیں عطا کر سکدا اللہ نعوذ باللہ فقیر ہے اسی غنیاں اللہ دے بارے گستاخیاں کر دینے قرآن کدی غلط آکھ سکدا. تے ہن جڑے بے ایمان اسمبلی چ بیٹھ کے کہندے نے اسرائیل نو تسلیم کر لینا چاہیے انہاں نالوں وڈا بے غیرت انہاں نالوں وڈا بے شرم کوئی ہو سکدا ہے؟ سر نہ ہلاؤ بولو کو ہو سکدا ہے؟ قرآن کہندے اللہ نو فقیر کہندے نے یہودی اللہ نو فقیر کہندے نے اپنے آپ نو غنی کہندے نے آندے نے اللہ دے ہاتھ بنے ہوئے نے اللہ سانو کو عطا نہیں کر سکدا. حالانکہ انہاں بے ایماناں نو اللہ نے جنہ دیتا ہے نا اور انہاں خناساں دی وجہ تو ساڈا بھی کام خراب ہویا ہے. من سلوا میٹھا تے نمکین کھانا کتھوں او بولو جنتیو انشاءاللہ کتھوں جنت چو. انہاں بے ایماناں نے آکھیا اللہ سانو اے نہیں چاہیے روز کھا کھا تھک گئے ہاں سانو کو مسراں دی دال دے کوئی چنیاں دی دال دے کوئی تھوم دے. قرآن ہے نا پہلا سپارہ اللہ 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 میں قربان جاواں انہاں یہودیاں بے ایماناں نے حضرت موسیٰ علیہ السلام نو آکھیا اے نبی موسیٰ اسی رب دا اس وقت تک اقرار نہیں کران گے تینوں اس وقت تک نبی نہیں مناں گے جنہ چکر اسی اللہ رب العزت نو خود نہ ویکھ لئیے. اللہ آسماناں تو ایک بجلی نہیں نہ بے ایماناں نو پکڑ لیا. اور رب کائنات قرآن اندر فرماندے نے اللہ کریم نے قیامت تک انہاں واسطے لعنت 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 قیامت تک نازل کر دیتی ہے. کدی اللہ کدی رب کائنات انہاں نو مسلماناں کولوں مار پوائے گا کدی عیسائیاں کولوں مار پوائے گا کدی بدھ متاں کولوں مار پوائے گا. اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ اوہ ہو جے کام پیچھے باہر کرو یار توجہ کرو. حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو اللہ انہاں یہودیاں بے ایماناں نے رب دے نبیاں نو قتل کیتا اللہ دیاں نازل شدہ ایتاں یعنی تورات نو بدلیا انہاں نے انجیل نو بدلیا اپنی مرضی دیاں ایتاں لکھیاں اپنی مرضی دیاں ایتاں لے کے آندے نے اللہ نے آسماناں تو بھیجے صرف اپنے پیٹ واسطے صرف اپنے آج قرآن تے نہیں بدلیا جا سکدا لیکن کئی ترجمہ بدل دیندے نے کئی تفسیر بدل دیندے نے کئی کہندے نے نا یا ایھا النبی اے غیب کی خبریں بتانے والے. ایک قرآن بدلیا جا سکدا کیونکہ قرآن کہندا ہے میں حفاظت اللہ دی حفاظت تے جن دی حفاظت اللہ کرے انہوں کو چھیڑ سکدا. ہن ترجمہ بدل دینے ترجمہ نہیں تے تفسیر بدل دینے ہیں جی اپنی مرضی دا ترجمہ. اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو قرآن پاک نو سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرما.
اللہ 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 میں قربان جاواں میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو انہاں بے ایمان یہودیاں نے نبیاں دا قتل کیتا نبیاں دا ایتاں نو بدلیا انہاں نے اللہ دے آخری نبی حضرت محمد صلی اللہ نہیں پڑھ دے صلی اللہ وہ گزارا نہیں ہوندا صلی اللہ علیہ وسلم دی بے ادبی کیتی میرے نبی پاک دا نام بگاڑ کے بلاندے نے راعی نہ کہہ کے بلاندے نے اے بکریاں چرانے والے اللہ نے قرآن نازل کیتا انہاں یہودیاں بے ایماناں نے میری ماں عائشہ رضی اللہ تعالی عنہا تے تہمتاں لائیاں انہاں بے ایماناں نے کئیاں جنگاں تے میرے نبی نو دھوکھا دے کے واپس آ گئے اے بے ایمان عبداللہ بن ابی یہودی بے ایمان عبداللہ بن سبا یہودی بے ایمان جتھوں اللہ رافضیاں دا فرقہ رافضیاں دا مذہب صحابہ دی دشمنی کرنے والیاں دا مذہب چلے اے بھی یہودیاں دی پیداوار نے اللہ دے فیصلیاں تے اعتراض کرنا رب نال وعدے کر کے عہد شکنی کرنا انہاں یہودیاں دے کام نے تکبر کرنا تکبر دا انداز میرے نبی کول آئے نے آ کے آندے نے اے اللہ دے نبی سانو پتہ ہے تو نبی ہے پر اسی تینوں نہیں مان دے تکبر اے تکبر ہے نبی پاک نے فرمایا نا تکبر کرنے والے نو اللہ کل قیامت والے دن کیڑیاں نالوں بھی حقیر کر دے گا ایک صحابی بولے آندہ اللہ دے نبی چنگے کپڑے پانا چنگی جتی پانا چنگے کپڑے تے چنگی جتی تو مراد یہ نہیں بھی بندہ فضول خرچی کرے اللہ دے نبی یہ بھی تکبر فرمایا نہیں حق بات نو سن کے سمجھ کے اندھا انکار کر دینا آج بھی کئی بھائی کر دینے نا آندے نے آئے کی کراں ابو نہیں ماندا تکبر ہے میری امی نہیں مان دی میرا بھائی نہیں ماندا دل تے بڑا کر دے میں رفع الیدین کراں پر نہ رشتہ دار ناراض ہو جاندے ہیں دل کر دے میں غیر اللہ دے نا دی چیز نہ دیاں وہ دل کر اج کل تے کئی بھابی بیچارے تیجے دن درس دوجے دن فوتگی دے درس وہ جو رشتہ دار کٹھے ہونے نے نک نہیں رہندی یہ جے نک نو بندہ لا دے جیڑی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی کر کے رہندی ہے جی